رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میرا مدنی سیاں لنگھیاں وی میرا مدنی سیاں لنگھیاں وی جڑا میں تے موت سوار ہووے جابت بچ روح کئی سال رہا ایڈو کچھ کرن دوار ہووے ایڈو ہر سجن دا کرلاٹ ہووے یا رسول اللہ یا رسول اللہ ایڈو ہر سجن دا کرلاٹ ہووے ایک اکھ تے نیر ہزار ہووے میدان شدی جنگ تا نکلے پہلے تیڑا یار دیدار ہووے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا اللہ بیلی ہووے سجنا اللہ بیلی ہووے سجنا آج میں جھوک لڑائی ویندا عملہ باجوں ہی دنیا تے دیکھ گھنا کیا چاہی ویندا اللہ بیلی ہووے سجنا اور روز قیامت ملے تھی سن ہن سجنا کرلاو نا ایک پل محض نہ بلسی محلت مفتا شور مچاو نا میرا بچہ ہن میں کو نہ رو میری زندگی تیرے اکھی دے سامنے گزریے اے ایک بھی گھر تے ایکڑ بڑا ونجا ایکڑ تے 4 ایکڑ بڑا ونجا پوتر کتے ٹریکٹر بڑا ونجا زمین بڑا ونجا بلڈنگ بڑا ونجا او میرا پترا ہن میں کو نہ رو آج میری موت کنو سبق حاصل کر جرا کچھ بڑا گیا کوئی شے نال نہیں نہ چاہ گیا میرا پترا ہن میں کو نہ رو میں تو جیویں زندگی گزار گیا ہن زندگی ایویں گزاری جیویں خدا آکھے جیویں مصطفیٰ آکھے اے دنیا بے وفا ہے میرا پترا دنیا تو کوئی چیز نہ چاہے سے دنیا دے وچ ایک شے ویسے جے کو آمنہ دلال دی محبت سدیندن حضور دی غلامی سدیندن باقی ہر شے کوڑی ہے محمد دے وعدے سچے میرا بھراوا توجہ فرما جی والے بندہ دنیا دے کو ونجا لگے کوئی بندہ کیا کھے دے کوئی بندہ کیا کھے دے اور بعد جنازے کوئی نہیں کھڑتا ہر کوئی پیا مکلیندا ہے خیش قبیلہ یا آخری منزل اوہ قبر تنی پجویندا ہے کوئی نہ آکھے وہ چاچا مرے بھتری جانی آیا وہ مامے دلا شہی بھرے جانی آیا ملید نہیں آیا مسات نہیں آیا اوہ میرے بھرا پڑھے لکھے بیٹھے ہوئے چاچا ہوئے ماما ہوئے مسات ہوئے ملیر ہوئے اے سارے موڑ دے ساتھی نہیں پر آمنہ دلال توڑ دا ساتھی آئی جی والے سارے رشتے مکویندن اللہ نے یار دا رشتہ ایجھا جوڑے جے جی دے ہوں وہ تاوی نہ ٹوٹے قبر دے اندر ونجو تاوی نہ ٹوٹے تب پتہ چلا ہے کہ نبی دا رشتہ ہے جرا اتھا بھی کم ہم دے جرا قبر دے وچ بھی کم ہم دے میرا بھیراوا دنیا کھے دیئے عمل چاہ ونجو قبر عمل تے بن دیئے آشے کیا کھن دے غفلت دے وچ عمر گزاریم اور ہن میں دا پشتان دا صحیح نماز تا چاہی ویندو بل پریشانی کیا دی عمل تا چاہی ویندو بل پریشانی کیا دی اور جیسے بس عمل ہے تک ابر ہے عمل کرنی تک ابر کرنی اچھا بر حق ہے تو نماز بر حق ہے مگر نماز عقیدہ نہیں روزہ عقیدہ نہیں حج عقیدہ نہیں حضور دی محبت دا نا عقیدہ ہے حضور دی غلامی دا نا عقیدہ ہے تو یہاں دیکھنا ہے جو قبر تیری جاتے بڑھیں دے عمل تے بڑھیں دے پھر بے پاسے بڑھیں دے ادھے غفلت دے وچ عمر گزاریم
ہن ویندا پچھتاندا ہاں قبر حشر دی منزل باری تاں ہو ویندا تڑپدا ہاں غفلت وچ عمر گزاریو ہن قبر دا سفر آخرت دا سفر ہن دساں ناز کیڑی شے تے پیا کریں دے نماز تے ناز کریں دے یا روزے تے ناز کریں دے یا کعبے دے طواف تے ناز کریں دے ناز کیڑی چیز تے پہ کریں دے اج غفلت دے وچ عمر گزاریم ہن ویندا پچھتاندا ہاں قبر حشر دی منزل باری تاں ہوں ویندا تڑپدا ہاں کیا تھی سے اج آپے اب بھی لاج پلے سی آپ مدنی لاج پلے سی تا مرت منی پہ کہ اول بھی حضور نہیں تے آخر بھی حضور ہے دنیا دے اتے ہوئے تاں بھی سرکارن قبر دے اندر بنے تاں بھی سرکارن سارے رشتے مکوندن لیکن زہرہ دے بابے دا رشتہ ہمیشہ تھا